إنك أنت العليم الحكيم مودی گل سن لے پاکستان دے شیراں دی تینوں واقعہ ٹپ وکھاواں گے مودی گل سن لے پاکستان دے شیراں دی تینوں واقعہ ٹپ وکھاواں گے تے تینوں اپنی ہوش بھی نہیں رانی اسی جوان طوفان تے آواں گے تے تینوں گولی بالکل مارنی نہیں تینوں گولی بالکل مارنی نہیں تینوں لتراں نال وچھاواں گے او پیر رکھ کے تیری گردن تے نعرہ پاکستان دا لاواں گے نعرہ پاکستان دا کوئی انشاءاللہ حالات کے سامنے ہوئے لوگوں کو بتلا دو حالات بدل جاتے ہیں ٹھہرا نہیں کرتے بہادر قوموں کے دلاور کافی شین تو لیتے ہیں مگر مانگا نہیں کرتے بتوں کے شہر میں خدا کا نام لکھ دیں گے جہاں لکھا ہو کفر وہاں اسلام لکھ دیں گے بتوں کے شہر میں خدا کا نام لکھ دیں گے جہاں لکھا ہو کفر وہاں اسلام لکھ دیں گے اگر وہ صلح کے پھولوں کو مسل ڈالیں گے تو پھر ہر شاہ کے گل پر قتل عام لکھ دیں گے کہاں قسم تھی حمد و ثنا کبریائی بڑائی شہنشاہی اور وڈیائی اللہ رب رحمان واسطے جس نے ساری کائنات کو بنایا اور ساری کائنات کی روزی کا ذمہ خود اپنے ذمہ اٹھایا ان گنت تعداد درود و سلام سید الاولین سید الآخرین امام المجاہدین امام القبلتین امام الحرمین امام فی الدنیا امام فی الجنہ میرے اور تساں دے دلاں دی بہار مائی آمینہ دے لال پیکر حسن و جمال صاحب شرف و کمال جگہ دے پیر بی بشیمہ دے ویر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس و اعلیٰ و بالا واسطے حضرات و حاضرین انتہائی زیادہ رب العالمین دا شکر گزار ہاں جس مالک نے دنیا دی بھیڑ کے اندر نکال کے اپنے گھر کے اندر دل بیٹھنے کا موقع عطا فرمایا اللہ تعالیٰ ساڈا اس مقام تے دل بیٹھنا اپنی بارگاہ کے اندر قبول فرما کے ذریعہ نجات بنائے اور ذریعہ ہدایت بنائے حضرات میں آج کے خطبہ جمعہ مبارک کے اندر انشاءاللہ العزیز گردن نہ جھکی ظلم کے آگے گردن نہ جھکی جن کی ظلم کے آگے اس عنوان دے حوالے دے نال یعنی کہ سادے لفظاں کیا لو استقامت اس موضوع دے حوالے دے نال چند ایک معروضات تہاڈے سامنے رکھنیاں حضرات اللہ تعالیٰ نے جدوں دا اس جہان کو بنایا اور اس جہان کے اندر انسانوں کو بسایا اس وقت تو لا کے آج تک اور جب تک قیامت آئے گی دو گروہ چلتے آ رہے ہیں اور ان دونوں گروہوں کے درمیان مخالفت دشمنی بھی چلتی آ رہی ہے اور دو گروہ کہڑے نے ایک گروہ ہے حق والیاں دا دوسرا گروہ ہے جھوٹ والیاں دا ایک گروہ ہے سچ والیاں دا دوسرا گروہ ہے باطل دا ایک گروہ ہے جناب جنت والا دوسرا گروہ ہے جہنم والا حضرات ایک گروہ ہے شیطان والا تو دوسرا گروہ ہے رحمان والا انہاں دونوں کے درمیان آپس کے اندر دشمنی چلتی آ رہی اور قیامت تک کے دو گروہ چلتے ہی آنے نے جدوں بھی حق آیا ہے وہ مقابلے کے اندر باطل بھی آیا دیکھو نا آدم علیہ السلام دنیا تے آئے کہ آدم علیہ السلام کے مقابلے کے اندر ابلیس آیا اسی طرح نوح علیہ السلام کے مقابلے کے اندر نوح علیہ السلام کی قوم آئی صالح علیہ السلام ادریس علیہ السلام شیش علیہ السلام شعیب علیہ السلام یعقوب علیہ السلام ایوب علیہ السلام یوسف علیہ السلام یونس علیہ السلام یہ حق لے کے آئے کہ انہوں نے مقابلے کے اندر انہوں قوماں کو باطل بن کے ٹکرائیاں حضرات اسی طرح چلدیاں ابراہیم علیہ السلام حق والوں کی طرف آئے
اور بادل کی طرف نمرود آیا. جناب چلتے ہیں جناب موسیٰ علیہ السلام حق کی طرف آئے, بادل کی طرف فرعون آیا, اور وہ بھی وقت آیا کہ حق والے کی طرفوں میرے تیرے پیر بدر منیر جناب محمد, میرے پیغمبر کا نام آوے درود پڑھو بہار پیدا کرو, جناب محمد صلی اللہ علیہ وسلم آئے. اور بادل جناب مقابلے کے اندر مشرکین مکہ آئے, جنہوں بھی بادل حق والے نے نال ٹکرایا ہے. اللہ تعالیٰ نے حق والوں سچ والوں فتح عطا کی تھی, اور بادل میں اللہ رب العالمین نے شکست عطا کی تھی. بادل کل بھی نامراد سی اور اج بھی نامراد ہے. حق کل بھی زندہ باد سی اور حق والے اج بھی زندہ باد نے. حق والوں اور استقامت اختیار کرنے والوں اللہ رب العالمین نے اپنے قرآن کے اندر دلاسے دیتے ہیں, اپنے قرآن کے اندر جناب والا انہوں نے پروٹوکول بیان کیتے ہیں. آؤ توجہ کرے آجے, غور کرے آجے. میری دعا ہے میں جو کچھ بیان کرا اور تسی سماعت فرماؤ. اللہ تعالیٰ میرے سمیت سنا کے اس کے عمل پیرا ہونے کی توفیق عطا فرمائے. میرے اور تساں دے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ فرماتے ہیں جبرائیل فرمایا جی رب جلیل فرمایا میرے پیغمبر دے قلب اتھر دے قرآن نازل فرما دیو. اللہ فرماتے ہیں ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا فلا خوف علیہم ولا هم يحزنون. فرمایا سونے محبوبہ ان الذین قالوا ربنا اللہ, بے شک وہ لوگ جنہوں نے کہا ساڈا رب اللہ ہے, تو اس کو بعد اندر ثم استقاموا استقامت اختیار کی تھی. اللہ اکبر. فرمایا فلا خوف علیہم, انہاں واسطے کسی قسم کا خوف کوئی نہیں. نہ جناب عالم کفر کے ہتھیاراں کو ڈردے نے, تے نہ عالم کفر کی تلواراں کو ڈردے نے, جنہاں نے اپنے جناب جنہاں نے کہہ لیا کہ قالوا ربنا اللہ, نہ جناب کفر دے مزیداں کو ڈردے نے, نہ کفر دیاں گناں تے گولیاں کو ڈردے نے, نہ عالم کفر دے پمپاں کو ڈردے نے. فلا خوف علیہم, نہ وہ میڈیا کو ڈردے نے, نہ اسرائیل کو ڈردے نے, نہ وہ امریکہ کو ڈردے نے. فرمایا انہاں واسطے کسی قسم کا خوف کوئی نہیں. میرے پاک پیغمبر دے دیوانیوں وہ دنیا دے اندر بھی انہاں واسطے خوف کوئی نہیں تے آخرت دے وچ بھی کوئی خوف نہیں. اللہ رب العالمین انہاں نوں پروٹوکول عطا کر کے تے جنت دا مہمان بنا دین گے. او جنت دے وچ جناب جدے محلات سونے تے چاندی دی اینٹاں دے بنے ہوئے نے, او جنت دے وچ دودھ دے شہد تے جناب پٹھے تے ٹھنڈے پانی دیاں نہراں پیندیاں پیاں نے. اللہ رب العالمین نے انہاں لوکاں واسطے جنت تیار کیتی ہے جنہاں نے کہہ لیا قالوا ربنا اللہ ثم استقاموا, پھر ڈگمگائے نہیں, حالات جیسے بھی آئے نے ڈٹ گیا میں کفر دے سامنے. میرے پاک پیغمبر دے دیوانیوں توجہ کریا نے, غور کریا نے. استقامت اختیار کرنی ہے تے کیویں کرنی ہے. جدوں میرے پاک پیغمبر نے نبوت کا اعلان کیتا تے میرے پاک پیغمبر دا کلمہ پڑھنا پہلو کلمہ سیدہ خدیجہ رضی اللہ تعالی عنہ نے پڑھیا. سیدنا ابوبکر صدیق میرے پاک پیغمبر سے جانثار بن گئے. اسی طرح شروع دے اندر سیدنا امیر حمزہ رضی اللہ تعالی عنہ نے کلمہ پڑھ لیا. سیدنا بلال حبشی کلمہ پڑھ کے میرے پاک پیغمبر دے مرید بن گئے. انہاں دے وچ آل یاسر والے نے بھی کلمہ پڑھیا. میرے پاک پیغمبر دے دیوانیوں سیدنا ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ جڑے سن بزنس مین لوگ سن, تاجر لوگ سن, اتوں کے رہائشی لوگ سن, لیکن جڑے لوگوں نے غلاماں نے کلمہ پڑھیا تے غلاماں دا کلمہ پڑھن تو بعد دے اندر مشرکین مکہ نے انہاں تے ظلم و ستم دا بازار گرم کر دیتا. میرے پاک پیغمبر دے دیوانیوں آل یاسر والے ایک غلام لوگ سن. میرے پاک پیغمبر دے پروانیوں جدوں جناب والا عمار بن یاسر رضی اللہ تعالی عنہ نے میرے پیغمبر دا کلمہ پڑھیا تے سیدنا عمار رضی اللہ تعالی عنہ نے اپنے گھر والوں کو بھی دعوت دیتی کہ تسی بھی توحید دا اعلان کر لو. تے عمار بن یاسر رضی اللہ تعالی عنہ والد محترم سیدنا یاسر رضی اللہ تعالی عنہ کہنے لگے بیٹا عمار جس کملی والے دا کلمہ پڑھیا ہے وہ کی پیغام دیتا ہے. تے سیدنا عمار رضی اللہ تعالی عنہ کہنے لگے میرا محبوب کہتا ہے کہ ایک اللہ
अल्लाह नू मुश्किल कुशा मान लो ते मैनू रहनुमा मान लो, अल्लाह दी तौहीद दा ऐलान कर लवो, मेरी रसालत नू मान लवो। और साडा महबूब नाल एक पैगाम देता है कि मुशरिकीन मक्का बेटियां को नफरत करते ने, बेटियां नू ज़हमत समझदे ने, ते साडा महबूब कहंदा है कि बेटियां ज़हमत नहीं बल्कि बेटियां ते रहमत ने। जेड़ा बेटी नाल प्यार करने वाला है वो कल क़यामत वाले दिन जन्नत च मेरे नाल इंज होएगा जिवें आपस दे अंदर दो गुणा करीब करीब ने। मेरे पाक पैगंबर दे दीवानियो, अमार बिन यासर दी वालदा दा नाम है सैयदा सुमैया रज़ियल्लाहु ताला अन्हा, ए जनाब इस्लाम दी पहली शहीदा है। मेरे पाक पैगंबर दे परवानियो, जदों मेरे पाक पैगंबर दी गल्लां सुनदी पई है ते अपने सर ते ताज नु कहन लगे, ऐ यासर गल्लां ते सच्चियां करदा है, जेदा कलमा साडे जेड़े पुत्तर ने जेदा कलमा पढ़िया मुहम्मद दा, गल्लां ते सही करदा है कि बेटियां कोलों नफरत नहीं करनी चाहिए। असी बेटियां नू जिंदा दफना देने आ, असी बेटियां कोलों नफरत करने आ। अगर मेरे वालिदैन भी मैनू जिंदा दफना देंदे ते यासर मैं तेरी बीवी किवें बनदे, अमार दी मैं वालदा किवें बनदे। दुनिया के नाल दे लोगों, अमार बिन यासर दे बात दे मोहतरम दे गल समझ आ गई। इन्हां मेरे पाक पैगंबर दा कलमा पढ़ लिया, कलमा पढ़न दी देर है ते मुशरिकीन मक्का ने इन्हां दी मुखालफतां शुरू कर दित्तियां। अल्लाहु अकबर, आए रोज जनाब गली उत्थे पकड़ के जुल्म सितम करदे पए ने। दुनिया के नाल दे लोगों, एक दिन जनाब अबू जहल कंपनी वालियां ने मिल के सैयदना अमार बिन यासर दे बात दे मोहतरमा नू मार के शहीद कर दित्ता। ते सैयदना अमार बिन यासर सैयदना अमार नू मार के ते जिस्म नू लहू लुहान कर दित्ता ते कहन लगे, अमार हुण भी कलमा छड्ड दे, तेरी जान बच जाएगी। इन्नल्लज़ीना क़ालू रब्बुनल्लाहु सुम्मा इस्तक़ामू फला खौफुन अलैहिम वला हुम यहज़नून। मेरे पाक पैगंबर दे परवानियों, सैयदना अमार रज़ियल्लाहु ताला कहते हैं, मेरी जान जा सकती है लेकिन मैं ईमान नहीं छड़ सकता। और दुनिया के नाम दे लोगों, बड़े तौहीद परस्त बने फिरते हो, अगर 2-3 साल औलाद ना मिले ते 11 दर ते जाके सर झुकाना शुरू कर देते हो। और मैं तुम्हारी एक तौहीद परस्त नाल मुलाकात करावा। सैयदना अमार बिन यासर ने जो कलमा ना छड़िया ते मुशरिकीन मक्का ने करके चौक दे अंदर सूली दे फंदे ते लटका के अल्लाहु अकबर ते सैयदना अमार ने जिस्म दे थल्ले आग जला दी है। उधरों जिस्म जख्मां दे नाल चूरे ते थल्ले आग जलाई गई होएगी ते साथों कीदे वासी हो तुसीं आपे अंदाजा कर लो कि कितनी तकलीफ पहुंची होएगी। मेरे पाक पैगंबर दे परवानियों ते नाल कहंदे ने, अमार हुण भी कलमा छड्ड दे ते तैनूं असीं तेरी जान बच जाएंगे। ते सैयदना अमार कहंदे ने, मेरी जान जा सकदी है लेकिन मैं ईमान छड्ड सकदा नहीं छड्ड सकदा। इतनी देर विच सैयदना अमार बिन यासर रज़ियल्लाहु ताला दे वालदा सुमैया नूं लैके आ गए ने। कहण लगे, बीबी सुमैया देखदी पई है तेरी अखां दे सामने तेरे सर दे ताज नूं असीं शहीद कर दित्ता है। अल्लाहु अकबर, तेरा बेटा सूली दे फंदे ते लटकिया पिया है ते थल्ले आके दा अलाओ जांदा पिया है। अगर तू भी कलमा नहीं छड्डेगी ते तैनूं भी असीं संगीन सज़ावां दे देंगे। अल्लाहु अकबर, कतल कर दियांगे। मेरे पाक पैगंबर दे दीवानियों ते बीबी सुमैया नूं धमकियां लगाते पे ने। ओ मेरी माओ भैणों, सुन लो एक तौहीद परस्त बीबी दा पैगाम। अज 2-3 साल औलाद ना मिले ते 11 दिन जाके दरबार ते सर झुकाना शुरू कर देंदियां हो, तौहीद लाना शुरू कर देंदियां हो, कड़े पाना शुरू कर देंदियां ने। अब एक तौहीद परस्त बीबी है, कहन लगे तू कलमा छड्ड दे तेरी जान बच जाएगी। ते बीबी सुमैया ने जदों तौहीद दा ऐलान कीता, अहद दा ऐलान कीता, अबू जहल ने दोवां जनाब राना दे नाल मुठ नूं बन के मुखालिफ साहब ते चला दिता है। मेरे पाक पैगंबर दे दीवानियों, जदों ऊंट मुखालिफ साहब ते चलदे पे ने ते सीरत नगार लिखदे ने, अबू जहल ने करके तलवार मारी है ते जिस्म नूं दोवां हिस्सियां तकसीम कर दिता है। इन्नल्लज़ीना क़ालू रब्बुनल्लाहु सुम्मा इस्तक़ामू फला खौफुन अलैहिम वला हुम यहज़नून। जिन्हां ने कहा साडा रब अल्लाह है ते फिर डट के उन्हां वास्ते ना दुनिया च कोई खौफ है ते ना आखिरत च कोई खौफ है। अल्लाह अल्लाह मैं कुर्बान जावां ते आले यासर दे अंदर सब तो पहले शुहदा दा नाम बीबियां दे विचों क्यों ने? सुमैया रज़ियल्लाहु ताला अन्हा इस्लाम दे पहली शुहदा है। मेरे पाक पैगंबर दे दीवानियों ते बीबी ज़ुनैरा नूं लैके आ गए ने ते बीबी ज़ुनैरा नूं कहण लगे, तेरे सामने मंजर है, बिना कलमा नहीं छड्डिया उन्हां नाल की बनया है, तू कलमा छड्ड दे तेरी जान बच जाएगी। ते बीबी सुमैया ने जदों इस्तकामत दा जनाब वाला इज़हार कीता, इन्हां ज़ालिमां ने बीबी ज़ुनैरा ने ते बीबी ज़ुनैरा दे सामने
سلاخاں نوں گرم کرتے پے نے اگ وچ کہن لگے ہن بھی کلمہ چھڑ دے وگرنہ گرم سلاخاں تیریاں اکھاں تے پھیر دیاں گے میرے پاک پیغمبر دے پروانیو جدوں بی بی زنیرہ نے کلمہ نہ چھڈیا انہاں ظالماں نے اکھاں دے وچ جناب گرم سلاخاں پھیر دتیاں بنائی چلے گئی تے پتہ کی کہن لگے ساڈے لات نے منات نے عزا نے ہبل نے تینوں اکھاں کو انیا کر دیتا ہے تے جس رب نوں مشکل کشا ماننی ہے جس رب نوں حاجت روا ماننی ہے جس رب دے کلمے پڑھنی ہے اونوں آکھ میری اکھاں دی بنائی واپس کر دے میرے پاک پیغمبر دے دیوانیو سیرت نگار لکھدے نے ماں زلیرہ نے اینج کر کے اپنی اکھاں تے ہاتھ رکھے نے تے اللہ دے سامنے دعاواں کرنیاں شروع کر دتیاں نے کائنات دے ربا اے مشرکین مکہ نے مینوں چیلنج نہیں کیتا بلکہ تیری ذات نوں چیلنج کردے پے نے تیری عزت نوں چیلنج کردے پے نے اگر اے چیلنج نہ کردے تے میں کبھی بھی اکھاں دی بنائی نہ منگدے میرے پاک پیغمبر دے فرمانیو اینج کر کے دعاواں کردیاں پیاں نے تے ہتھاں نوں اٹھا پیچھے ہٹایا تے اللہ رب العالمین نے اکھاں دی بنائی واپس لوٹا دتی ہے تے مشرکین مکہ ویندے رہ گئے تے حیران تے پریشان رہ گئے ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا فلا خوف علیہم ولا هم يحزنون جنہاں نے کہا ساڈا رب اللہ ہے اور بعد استقامت اختیار کی تھی میرے پاک پیغمبر کا فرمانا روایت صحیح مسلم کے اندر موجود ہے اللہ اللہ میرے سامعینوں حاضرینوں قرآن و سنت دے دل نشینوں میرے پیغمبر کو اللہ کرنا سونیا محبوبہ مینوں دین سمجھا دیو تے اکو جملے وچ سمجھا دیو لمبا چوڑا مینوں مسئلے یاد نہیں رہندے اللہ اکبر اکو جملے وچ مینوں دین سمجھا دیو میں قربان جاواں سوال کرن والے دا بھی کیسا انداز ہے اللہ اکبر اگر کوئی ساڈے ورگا ہوندا تے اسی غصہ کر جانا سی اسی اگر اکو جملے تینوں دین سمجھا دیے سانو ابول کلام آزاد دیکھیا تو اسی دل اکو جملے دین سمجھا دیے میں قربان جاواں سوال کرنے والے دا انداز دیکھو تے جواب دین والا دیکھو کملی والا ہے رحمت عالم بولے میرے پاک پیغمبر نے لب مبارک بولے میرے آقا فرماتے نے پروانیاں تینوں دین سمجھاواں گے تے اکو جملے دے اندر سمجھاواں گے میرے آقا فرماتے نے قل آمنت باللہ اللہ اکبر کہہ لا کہ میرا الہ اللہ ہے قل آمنت باللہ میں ایک اللہ تے ایمان لے کے آیا ثم استقم اس تو بعد کے اندر استقامت اختیار کر جا میرا رب اللہ ہے کی عقیدہ بنانا ہے ایک اللہ کو علاوہ الہ کوئی نہیں اس کو علاوہ مشکل کشا کوئی نہیں اس کو علاوہ بگڑیاں بنان والا کوئی نہیں اس کو علاوہ کردیاں ڈبان والا کوئی نہیں اس کو علاوہ جناب ڈبیاں تارن والا کوئی نہیں اللہ اکبر دنیا سبیلاں منڈیاں جان گیاں جو اللہ دے نام تے بکرے شکرے ذبح کیتے جان گے جو اللہ دے نام تے استقامت اختیار کر انج دی استقامت اختیار کر جویں پہاڑ اپنی جگہ تے جم جاندے نے پہاڑ اپنی جگہ نہیں چھڑ دے جدوں تو دین ایمان و اسلام کو قبول کر لینا ہے پھر جو بھی ہو جائے حالات چہرے سے بھی بدلتے رہنے اسلام تو منہ نہیں پھیرنا میرے پاک پیغمبر دے دیوانیوں میرے پیغمبر نے ایک کو جملے دے اندر استقامت کا مفہوم سمجھا دیتا ہے اللہ اللہ میں قربان جاواں کیویں دی استقامت اختیار کرنی ہے ایک دن میرے پاک پیغمبر کر کے کھانے کعبے دے نال ٹیک لگا کے بیٹھے نے تے میرے پاک پیغمبر دا فرمانا میرے پیغمبر دا دیوانہ جنہاں دا نام ہے خباب بن ارد رضی اللہ تعالی آ کے کہنے لگے سونیا محبوبہ کلمہ پڑھ لیا تہاڈا لیکن کلمہ پڑھن دی وجہ تو ساڈے تے آئے دن ظلم کیتا جا رہا ہے کدی ساڈے بچیاں نوں ذبح کر دیندے نے کدی جناب معاشی طور تے ساڈا بائیکاٹ کردے نے سونیا محبوبہ سی کلمہ پڑھ کے تنگ ہو گئے ہاں آخر مشکلات تے کینوں آسانیاں لے لین آن گے تے میرے آقا فرماندے نے خباب ہنے نال ہی پریشان ہو گیا ہے جڑیاں پہلیاں قوماں گزریاں نے جڑیاں پہلیاں امتاں گزریاں نے اللہ رب العالمین نے انہاں نوں اس قدر آزمایا کہ کئیاں امتاں والیاں تے کئیاں ظالماں نے لوہے دی کنگیاں دے نال انہاں دے جسم دے ماس نوں جدا کر دتا لیکن وہ ٹک منگائے نہیں ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا اور کئیاں جناب کئی امت والیاں نوں بارتی آگ میں چھوڑ دیتا گیا بارتے تیل سے کڑھائیاں میں چھوڑ دیتا گیا لیکن وہ ڈٹ گئے کبھی بھی اپنے موقف تو پیچھے نہیں ہٹے ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا اور میرے پاک پیغمبر دے دیوانیوں یہ آزمائشاں اللہ والیاں دے ہوندیاں نے میرے پاک پیغمبر نے فرمایا اے جنت پروانیاں خباب ہونے پریشان ہو گیا جنت جڑی ہے چونگے تے نہیں لب جانی
کئی لوگ آتے میں کلمہ پڑھ لیا، نہ نماز کی لوڑ، نہ زکات کی لوڑ، نہ جہاد کی لوڑ، نہ قرآن پڑھن کی لوڑ، کسی کام کی لوڑ نہیں، کلمہ پڑھ لیا بس ہمیں جنت لگ جانی۔ نبی علیہ السلام کی سفارت میرے پاک پیغمبر اپنے صحابی کو کہہ رہے فرمایا پہلے لوگوں نے اس قدر ازمایا گیا کہ لوہے دیا کنگیاں دے نال انہوں نے جسماں دے ماس کو جدا کر دیتا گیا، لیکن وہ لوگ ڈگمگائے نہیں، امتحان اللہ رب العالمین نے لے اور امتحانات تو بعد اندر جنت ملیا کر دی۔ جڑے لوگ استقامت اختیار کرتے ہیں اللہ رب العالمین پھر انہوں نے رنگ بھی لاؤندے نے۔ بابا جی نے بڑی پیاری گل کی ہے، اپنے انداز سمجھائیے کہ عاجز مہندی سو دکھ سہندی، عاجز مہندی سو دکھ سہندی، پھر تلیاں اوپر بہندی۔ عاجز مہندی جانتے ہو نا مہندی اس تو بغیر نشانیاں بھی نہیں ہوئی کل لوگوں دیا، ادھر جناب منڈے والے لے کے جا رہے ہیں مہندی تو کڑی والے لے کے آ رہے ہیں۔ عاجز مہندی سو دکھ سہندی، پتہ نہیں کیا مہندی بنتی، پہلے درختوں کے نال پتے توڑے جاندے نے، پھر جناب دھوپ چ سٹ کے سکایا جاتا ہے پتیاں نو، پھر گرائنڈ کیتے جاندے نے، پیس کے انہاں تو بعد اندر پانی کے اندر گھول کے مہندی نو جناب پتیاں نو ٹکیاں لگائیاں جاندیاں نے۔ اس تو بعد دے اندر رنگ گاڑا کرنے واسطے اگ تے بھی لوگ رکھ دیندے نے، پھر ہاتھاں تے مہندی لگدی ہے، پھر سکایا جاتا ہے، پھر پانی نال بہایا جاتا ہے، پھر رنگ چڑھتا ہے۔ میرے پاک پیغمبر دے دیوانیوں جنت لین واسطے بڑیاں بڑیاں مشکلاں کا جناب سامنا کرنا پے گا کہ عاجز مہندی سو دکھ سہندی، پھر تلیاں اوپر بہندی۔ عاجز مہندی سب دکھ سہندی، چڑھ تلیاں اوپر بہندی، تن من چیر چرا کر کنگی، پھر زلفاں وچ مہندی، رگڑے کھاندا سب دکھ سہندا، رگڑے کھاندا سب دکھ سہندا، سرما درد جانا، رگڑے کھاندا سب دکھ سہندا، سرما درد جانا، جس گھر کسے نہ جاتی پائی اس گھر کرے ٹکانا، ٹوپی عاجز سیمن ویلے، ٹوپی عاجز سیمن ویلے، تے ہندی او لیراں لیراں۔ پنجابی جے گل سمجھا رہے ہیں بابا جی کہ ٹوپی عاجز سیمن ویلے تے ہندی لیراں لیراں، او سپ کر این مکان بناوے سر غریب فقیر امیراں۔ یہ ٹوپی اینج نہیں سر تے آ گئی، یہ جناب پہلو کینچیاں نال کٹیا گیا کہ یہ مصیبت جا کے تے پھر سر تے آئی۔ ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا فلا خوف علیہم ولا هم یحزنون۔ میرے پاک پیغمبر دے فرمانے ہو اگر گل نہیں سمجھ آئی تو میں ایک اور نبی علیہ السلام دے فرمانے دا جان نثار دا وفادار دا واقعہ تواڈے سامنے رکھ دینا، جنہاں دا نام ہے خبیب بن عدی رضی اللہ تعالیٰ عنہ۔ پہلو تو سنیا خباب بن ارد، خباب بن ارد رضی اللہ تعالیٰ عنہ، ایک الگ نام ہے خبیب بن عدی رضی اللہ تعالیٰ عنہ۔ میرے پاک پیغمبر سے فرمانے ہو سیدنا خبیب بن عدی رضی اللہ تعالیٰ عنہ مشرکین مکہ پکڑ کے مکے کے اندر لے آئے، غزوہ بدر تو بعد کے اندر اللہ اکبر تو خبیب بن عدی رضی اللہ تعالیٰ عنہ آکے انہوں نے ایک کمرے کے اندر بند کر دیتا ہے، سیدنا خبیب سے واسطے اس کمرے کو جیل بنا دیتا ہے۔ اللہ اکبر کئی کئی دنوں کے بعد کے اندر سیدنا خبیب کو روٹی دیتے، پین واسطے پانی دیتے، اللہ اکبر بھوک تے پیاس دے نال سزاواں دیندے پے نے، تے کہندے نے خبیب کلمہ چھڈ دے تیری جان بچ جائے گی۔ سیدنا خبیب کہندے نے جان چلی جاتی ہے تو چلی جاوے پر ایمان بچ جاوے۔ جدو سیدنا خبیب رضی اللہ تعالیٰ عنہ انہاں کافراں دے سامنے مشرکاں دے سامنے ڈٹ گئے، انہاں نے اعلان کیتا کہ فلاں جگہ تے فلاں دن سارے لوگ جمع ہو جاؤ تے خبیب کو اسی سولی تے لٹکا دینا ہے۔ میرے پاک پیغمبر دے فرمانے ہو جدو دینا ہے تو سیدنا خبیب رضی اللہ تعالیٰ عنہ این کر کے چوک دے اندر انہوں نے جناب سولی تے چڑھان لگے تے بچے بھی مشرکین مکہ دے آ گئے، نوجوان بھی آ گئے تے بڈھے بھی آ گئے، عورتاں بھی جناب والا شغلہ دیکھن واسطے سارے لوگ نکل آئے تے سیدنا خبیب نو سولی تے چڑھان لگے تے پھر انہوں نے وہی گل کیتی کہ کلمہ چھڈ دیو تہاڈی جان بچ جائے گی۔ سیدنا خبیب رضی اللہ تعالیٰ عنہ نے پھر جدو احد دا نعرہ بلند کیتا ہے تے کہنے لگے مکے والیو آپس کے اندر کہیں دے بدر کے میدان کے اندر محمد کا ساتھی ہے صلی اللہ علیہ وسلم تے بدر دے میدان کے اندر انہوں نے ساڈے
مسلمانوں نے چڑ چڑ کے قتل کیتا ہے. تسی جانتے ہو بدر دے میدان دے اندر 360 مسلمانوں نے 1000 کو ناکو جڑے چبا دیتے. اللہ اکبر. 70 کافر پڑ لے 70 واصلے جہنم کر دیتے گئے. میرے پاک پیغمبر دے پروانیوں مشرکین مکہ کہنے لگے جن نے بدلہ لینا ہے خبیر کو بدلہ لے لو لیکن جان تو نہیں مارنا. اللہ اکبر. کسی نے عادت ساتوں کی واسی ہو کسی نے عادت تیر آیا تو انہیں تیر مارنے جسم کی شروع کر دیتے ہیں. کسی کوئی نیزہ موجود ہے تو انہیں نیزے کے نال وار کرنا شروع کر دیتے ہیں. کوئی تلوار کے جناب وار لوکا مار مار کے سیدنا خبیر کو زخمی کر دیتے ہیں. میرے پاک پیغمبر بات خراب ہو گئی یار کیسے صحیح سے میرے پاک پیغمبر سے فرمانیوں سیدنا خبیر رضی اللہ تعالیٰ عنہ ہر قسم کا ظلم کرتے پہلے کسی نے ہاتھ دے اندر پتھر ہے تو پتھر مارنا پیا کوئی تھپڑ مارنا پیا. ایک ظالم کے ولی آئے جو سیدنا خبیر کے جسم کے اندر خنجر ماریا ہے دھکا مار کے زمین تے سٹ کے خنجر مارن تو بعد کے اندر خنجر دے جناب والا مشرک کافر بیٹھ گیا. سیدنا خبیر کے جسم کے اندر خون دے فوارے نکلتے پئے نے. ایک دیر تک ایک مولیا نے کہا خبیر ہن بھی کلمہ چھڈ دے تے تیری جان بچ جائے گی. میرے پاک پیغمبر دے فرمانیوں سیدنا خبیر بیان کر کے سولی دے پھٹے دے لٹکان لگے نے تے کہن لگے چل کلمہ نہ چھڈی کوئی جملہ بول دے کاش کہ میری جگہ تھے محمد ہوندے صلی اللہ علیہ وسلم میرا نبی ہوندا تے میری جان بچ جاندی. اینا تو جملہ بول دے تیرے نبی نے آ نہیں جانا محمد نے آ نہیں جانا تیری جان بچ جائے گی. میں قربان جاواں کیسی انہاں میرے پاک پیغمبر دا لفظ کیتا کائنات دے لوگوں انہاں میرے پاک پیغمبر نال کیسی محبت کیتی. میرے پیغمبر دی ذات دا بھی احترام کیتا تے میرے پیغمبر دی بات دا بھی احترام کیتا. سیدنا خبیر بن علی رضی اللہ تعالیٰ عنہ کہنے لگے او مشرکین مکہ تسی آندے ہو کاش کہ ایتھے میرا نبی میرا آقا محمد ہوندا. میں تے اے بھی کہنا گوارا نہیں کردا اللہ اکبر کہ میرے کملی والے دی ریشم ورگی کڑی کے اندر کوئی کنڈا ہی لگ جاوے. اللہ اکبر. تے سیدنا خبیر رضی اللہ تعالیٰ عنہ کہنے لگے مشرکین مکہ تسی ایک جان دی گل کرتے پئے ہو میں تے کہنا کہ کاش میرے جسم دے اوتے جنے بال نے تے سارے جان بن جاندے تے میں ایک ایک کر کے کملی والے تے جناب ادا کردا جاندا. دنیا کے نال دے لوگوں اے گلاں کرتے پئے نے تے مشرکین مکہ نے اے جناب والا تھندا کے رستہ کھچیا تے سیدنا خبیر رضی اللہ تعالیٰ نے روح برباد کر گئی ہے. شہر بولیا نے کہا گلستان میں جا کر ہر ایک گل کو دیکھا نہ تیری سی رنگت نہ تیری سی بو ہے. گلستان میں جا کر ہر ایک گل کو دیکھا نہ تیری سی رنگت نہ تیری سی بو ہے. آقا نکل جائے جہاں تیرے قدموں کے نیچے یہی دل کی حسرت یہی آرزو ہے. صحابہ کی جڑی آرزو ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا فلا خوف علیہم ولا هم يحزنون. اللہ رب العالمین اپنے پیارے نظمان دے میرے پاک پیغمبر نے فرمایا ایک امتحان ہے صحابہ دا. پھر نبی علیہ السلام نے فرمایا کہ دنیا ہے نا ایک کافر واسطے جنت ہے اور مومن واسطے ایک قید خانہ ہے. کافر واسطے جنت ہے. اگر دنیا دی حیثیت میں نبی علیہ السلام نے فرمایا کہ مچھر کے تالے برابر بھی ہوندی کہ اللہ رب العالمین کافراں مشرکاں یہودیاں نوں پین واسطے پانی دا گھٹ بھی عطا نہ کر. لیکن آخرت کے اندر کافراں واسطے جہنم ہے مسلماناں واسطے اہل ایمان واسطے متقین واسطے بہشت جنت اللہ رب العالمین نے تیار کر دیتی ہے کہ مسلماناں واسطے تکلیفاں نے فلسطین کے اندر مسلمان تکلیفاں کا سامنا کر رہے ہیں. اللہ رب العالمین نے انشاءاللہ اللہ بھی ضرور عطا کرے گا. کہو انشاءاللہ کہ دنیا اندر تنگی دے یہ اللہ رب العالمین کا اصول ہے. اور دنیا اندر تنگی دے خاص پیارے یاراں اور دنیا اندر تنگی دے وہ خاص پیارے یاراں کافر ظالم فاسق فاجر لٹ دے موج بہاراں تے حضرت آدم کٹ بہشتوں 40 سال روایا. اوے حضرت آدم کٹ بہشتوں 40 سال روایا. تے دیکھ حضرت نوح نبی نے وہ کنا دکھ اٹھایا. تے یوسف دے غم یعقوب نبی نو 40 سال روایا. نبی کا تذکرہ آ رہا توجہ
حضرت آدم کٹ بہشتوں 40 سال روایا تے دیکھ حضرت نوح نبی نے وہ کتنا دکھ اٹھایا تے یوسف دے غم یعقوب نبی نو 40 سال روایا تے یونس تائی پیٹ مچھی وچ انہیں کئی روز رکھایا تے موسیٰ نبی رب دا پیارا وہ بکریاں پہ آ چراوے موسیٰ نبی رب دا پیارا وہ بکریاں پہ آ چراوے تے کرے فرعون خدائی دعویٰ تے لگا حکم چلاوے تے کیسر و کسرا رب دے دشمن من پسند پہنے پاندے وہ کیسر و کسرا رب دے دشمن من پسند پہنے پاندے پر میرے آقا فاقیاں کولوں پتھر پیٹ بنا دے اللہ رب العالمین اپنے پیارے دنیا میں آزماندا ہے اللہ کا قربان جاواں ان الذين قالوا ربنا الله ثم استقاموا فلا خوف عليهم ولا هم يحزنون انہوں نے کیا ساڈا رب اللہ ہے نہ پھر اپنی جان دی پرواہ کیتی تے نہ بولو اپنے مال دی پرواہ کیتی کتے مینوں یاد آئے شہید ملت اسلامیہ علامہ احسان اللہ ظہیر شہید رحمت اللہ علیہ میرے پاک پیغمبر دے پروانیوں انہاں دے بھائی جناب والا محبوب شیخ صاحب جنہاں دا نام ہے بڑے بھائی کراچی دے اندر گئے کہ کسی افسر نے دسیا کہ علامہ صاحب بڑا کھل کے مسلک بیان کرتے ہیں بڑا کھل کے جناب والا قرآن حدیث دی بات کرتے ہیں کہ انہاں نوں سمجھاؤ تواڈے دشمن بڑے بن گئے نے اللہ اکبر تھوڑا ہاتھ نال رکھیا کرو میرے پاک پیغمبر دے فرمانیو انہاں دے بھائی محبوب نو کہہ رہا ہے کہ تواڈا جڑا بھائی احسان اللہ ظہیر ہے اے چند دناں دا مہمان ہے انہاں دے دشمن بڑے بن گئے نے دنیا کے نال دے لوگوں تے محبوب شیخ صاحب نے رونا شروع کر دیتا ہے کہندے میں کراچی میں چلی آں تے اپنے بھرا نو پیغام دین واسطے علامہ صاحب نو لاہور دے اندر آیا تے جدوں میں لاہور تے پہنچیا وا تے میں ویکھا کہ علامہ صاحب لائبریری وچ بیٹھے نے تے مطالعہ کرتے بیٹھے نے تے میرے کولوں گل نہ کیتی گئی تے میں قریب کھلو کے رونا شروع کر دیتا ہے جدوں میری سسکیاں بلند ہوئیاں نے تے علامہ صاحب نے مینوں بڑے لگا دیا ہے تے علامہ صاحب کہندے نے میرے ویر کیوں روندا پیا ہے تے محبوب صاحب کہن لگے علامہ صاحب سانوں بڑے بڑے افسراں دی اطلاع ہے تے تسی چند دناں دے مہمان ہو اپنی جان دا حفاظت کریا کرو تھوڑا جہا ہاتھ نرم رکھیا کرو تے دنیا کے ناز دے لوگوں ان الذين قالوا ربنا الله ثم استقاموا فلا خوف عليهم ولا هم يحزنون علامہ صاحب کہنے لگے وہ میرے ویر کیوں روندا پیا ہے لوگ جناب نہراں وچ ڈوب کے بھی مر جاندے نے لوگ روڈ ایکسیڈنٹ وچ بھی مر جاندے نے لوگ بساں تے ٹرکاں دے تھلے آ کے بھی مر جاندے نے جے میں کملی والے دے دین واسطے مر جاواں گا تے سودا مہنگا کوئی نہیں جنہاں نے کیا ساڈا رب اللہ ہے انہاں نے میرا اپنے جان بھی جناب والا اور مال اسلام واسطے قربان کر دیتا اللہ اکبر میرے پاک پیغمبر دے دیوانیوں ایک میں نبی علیہ السلام دے جان صاحب دا تذکرہ کراں تے بعد نوں ختم کراں سیدنا بلال حبشی رضی اللہ تعالی عنہ نے جدوں کلمہ کھا لیا تے امیہ دے غلام سن تے امیہ نوں بڑا غصہ چڑھیا امیہ کہن لگا روٹیاں میرے کولوں کھانا ہے روٹیاں میریاں کھانا ہے رہائش میرے کول ہے تیری پرورش میں کرتا پیا واں تے کلمہ تو کملی والے دا فائدہ ہے میرے پاک پیغمبر دے فرمانیوں تے امیہ نے ظلم و ستم دا بازار گرم کر دیتا ہے دنیا کے ناز دے لوگوں حتیٰ کہ سیدنا بلال حبشی دے گل وچ سیرت نگارا لکھیا ہے رسیاں پا کے نوجواناں دے ہتھاں وچ پکڑا دتیاں نے تے نوجوان جناب سیدنا بلال حبشی نو کلمہ پڑھن دی وجہ تو توحید دا اعلان کرن دی وجہ تو ایک رب نو مشکل کشا منن دی وجہ تو ایک رب نو حاجت روا منن دی وجہ تو سیدنا بلال حبشی نو جناب والا عرب دے تپ دے صحراواں دے وچ گھسیٹدے پھردے نے نوکیلے پتھراں تے گھسیٹدے پھردے نے تے سیدنا بلال حبشی دے کلمہ پڑھن تو بعد نہیں آندے احد احد کرنا بلند کرن تو بعد نہیں آندے تے امیہ نے کیا ایم نے بعد نہیں آنا سیدنا بلال حبشی نو امیہ ظالم نے ان کر کے زمین تے لٹا لیا تے سیدنا بلال حبشی نے جسم تے بھاری پتھر لیا کے رکھ دیتا تے کہن لگا ہن کلمہ پڑھ
تے سیدنا بلال حبشی نے جسم دی توانائی نو کٹھیا کر کے تے تیرا ہاتھ نال بلند کیتا میرے پاک پیغمبر دے دیوانیو تے سیدنا بلال حبشی دی اس استقامت نو کسے اللہ والے نے بیان کیتا ہے تے سیدنا بلال حبشی کی کہتے نے امیہ نو او جنہ مرضی یا ظلم کمال ہے او جنہ مرضی یا ظلم کمال ہے او میرے پیرا ہٹھ میں کھا تو لال ہے میں کلمہ نہیں چھڈنا جی کہو سبحان اللہ او جنہ مرضی یا بھیا جنہ مرضی یا ظلم کمال ہے او میرے پیرا ہٹھ میں کھا تو لال ہے میں کلمہ نہیں چھڈنا جنہ مرضی یا ظلم کمال ہے او میرے پیرا ہٹھ میں کھا تو لال ہے میں کلمہ نہیں چھڈنا او میرے آقا نو تو جاندا نہیں کوئی سانی اس دے نال دا نہیں کوئی سانی اس دے نال دا نہیں جن میں جیسی نے نال لال ہے او جنہ مرضی یا ظلم کمال ہے میں کلمہ نہیں چھڈنا اللہ اللہ میں قربان جاواں استقامت اختیار کی تھی کہ اللہ رب العالمین نے ہر استقامت کا مول بھی پایا ہے جو جناب مکہ فتح ہویا تو مشرکین مکہ دے رنگ پیلے پہ گئے کہ میرے پاک پیغمبر نماز کا ٹائم ہویا کہ میرے آقا فرماتے نے بلال چڑھ جا کھانے کعبے تے کھانے کعبے دی چھت تے چڑھ کے اذان کر تے مشرکین مکہ ویندے پے نے تے کہندے نے یار جو اوہی بلال حبشی نے جنوں اسی سہراواں دے اندر سجدہ کرنے سا جے جناب سینے تے بھاری پتھر رکھیا کرنے سا میرے پاک پیغمبر دے دیوانیو استقامت اختیار کرن دے بعد اللہ رب العالمین نے پھر پروٹوکول ادا کیتے ایک مہینے کے 100 لوگ سمجھی تے پھر پہلوں تے کر گئے دنیا کے نات دے لوگوں استقامت اختیار کی تھی اللہ رب العالمین نے سیدنا بلال حبشی نو کی مقام عطا کیتے نے میرے آقا فرماتے نے جدوں معراج دی رات میں آسمان دنیا تے گیا وا سبحان اللہ ذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى میرے آقا فرماتے نے اللہ رب العالمین نے مینوں جہنم دے نظارے دکھائے تے جنت دے نظارے کرائے تے جدوں میں جنت ویندا پیا وا تے میں ویندا کیاں مینوں انج لگدا ہے جان میرے اگے اگے کوئی بندہ چلدا پیا ہے تے میں ابراہیم نوں آکھیا اے کیڑا کرنا والا ہے کیڑا خوش نصیب ہے جڑا میں محمد تو بھی پہلو جنت دی سارا کردا پیا ہے دنیا کے نات دے لوگوں جبرائیل علیہ السلام بولے تے جبرائیل علیہ السلام نے حق تے سچ دے موتی بولے جبرائیل علیہ السلام کہندے نے کہ تہاڈا یار کائے رنگ دا بلال حبشی ہے چلدا مدینے دیاں گلیاں وچ پیراں دیاں تلیاں دی آواز جنت سنائی دے رہی ہے استقامت اختیار کی تھی اللہ رب العالمین نے قدماں دی آواز جناب والا جنت دیاں حوراں نوں سنا دتی ہے کہ اللہ والا بولیا تے اپنے انداز ترجمہ کرنا ہے کہ حبشوں آئی استقامت کا میں سیدنا بلال حبشی نے اختیار کی تھی کہ حبشوں آئی شان تک لے اور ڈولیا نہیں ایمان تک لے اوے حبشوں آئی شان تک لے اور ڈولیا نہیں ایمان تک لے او کعبے اُتے اذان تک لے آقا پوچھ دے جنت دے اندر اے آقا پوچھ دے جنت دے اندر ٹردا اے کون ہور پیا ٹردا اے او زمین دے اُتے جنتاں دے وچ شور پیا ٹردا اے او زمین دے اُتے جنتاں دے وچ شور پیا او کالے رنگ وچ جمال تکیا اے کالے رنگ دا اے لیکن رنگ دا کالا اے دل دا بڑا چٹا ہے ایتھے دے بندے رنگ دے بڑے گورے نے اندروں بڑے کن دے گورے نے دعا کریا کر اللہ رب العالمین ہمیں دے گوریاں کو محفوظ فرمائے دنیا کے نات دے لوگوں سیانے کہندے نے جڑی ہوے خواب گاڑی ہوندی اس دی اے تاثیر چنگی بندیاں وچ سیانے کہندے نے جڑی ہوے خواب گاڑی ہوندی اس دی اے تعبیر چنگی پھراں وچوں کئی پھارے دے ان کوڑے پر ہوندی انہاں دی تاثیر چنگی تے بندیاں وچوں کئی بندے ہنے دے اتوں چٹے اتوں وچوں بھڑے اتوں تصویر چنگی چنگا سنو جان منظور میاں جس بندے بھی ہو گیا کھیر چنگے تے کالے رنگ تو جناب منہ نہ وٹیا کرو کالے رنگ والے نوں برا نہ سمجھا کرو کالے رنگ تو منہ نہ وٹ یارا اینو بنایا رب ذوالجلال کالا تے ماں نوں گھروں باہر کڈ چھڈ دی نہیں جس ماں دا ہوے بال کالا
تے گھوڑے رنگ کے رب پسند کرتا تے پیدا کرتا نہ کدی بلال کالا وہ کھانے کعبے دا سونا گلاب کالا میری آقا دی زلف دا وال کالا کالے رنگ وچ جمال تکیا ہے اب شقائق لال تکیا کافر کہے بلال نو چھڈ کلمہ پتھر مار تے پیراں وچ کل لا کے او کالے رنگ وچ جمال تکیا ہے اے اب شقائق لال تکیا آقا پوچھتے جنت دے اندر ٹردا اے کون ہور پیا ٹردا اے زمین دے اوتے جنتاں دے وچ شور پیا فرمایا ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا فلا خوف علیہم ولا هم یحزنون فرمایا جنہاں نے استقامت اختیار کی تھی اللہ رب العالمین فرماتے ہیں انہاں واسطے کسی قسم کا خوف کوئی نہیں آج فلسطین کے اندر مٹھی پر فلسطین کے مسلمان آج کے کفر کے سامنے ڈٹ کے کھلوتے ہیں آج کے کفر کی اکھاں چکھا پا کے کھلوتے ہیں انشاءاللہ رب العالمین بدلے ضرور عطا کریں گے کوئی اپنی وراثت کی جنگ نہیں لڑتے پئے جنگ کی ہے کہ مسجد اقصی کی آزادی تک جنگ رہے گی مسجد اقصی واسطے لڑتے پئے نے ادھر فلسطین سے جنگ لگی پئی ہے ادھر مسلمانوں کی توجہ ہٹاؤن واسطے مودی نو بھی جذبہ آیا کھلوتا ہے مسلمانوں کی توجہ ہٹاؤن کا ایک پراپوگنڈا ہے کہ مسلمانوں کی طرف توجہ ہٹ کے ادھر آ جائے تو مودی بھی ہے ہمیں غلط خیالی ہے جنگ منگنی نہیں چاہیے ایک بزدل بھی مسلمانوں نہ سمجھے ایک گوری کے شہید سے ابابیل اسی سو کے چلان واسطے نہیں رکھے انشاءاللہ ساری پاک فوج الرٹ ہو گئی ہے اگر تمہیں شوق ہے یہ بھی پورا ہو جائے گا جب میں کے اندر پورا ہے تو لگا چاہ پی آئے تو تھوڑا میٹھا کم رہ گیا پھر آتا سی پانی بند کرانے سے تاس ہوا جلیے کرنا کر رہے ہیں کتنے کو یاد آئے فتح کلندر امیر المجاہدین حافظ قرآن پاسبان پاکستان لکھا کروڑا دن کی جان پروفیسر حافظ سعید حافظہ اللہ تعالی واقع اللہ تعالی سے ایمان والی لمبی زندگی عطا فرمائے انہوں نے بڑے پیارے جملے بولے سن فیصلہ باد کے اندر کہ مودی اگر تو پانی بند کرے گا ہم تیری سانس بند کریں گے پھر انتظام میں خون رہے گا یہ تیرا پلیکھا ہے اور پھر ویسے بھی گل ہے کہ جڑا پیشاب پینے والا زمزم پینے والا مقابلہ کر سکتا اور بولو پیشاب پینے والے زمزم پینے والے مقابلہ کر سکتے نہیں کر سکتے میری اکھ نہ ویکھ ظالماں اکھاں کڈ داں گے او میری اکھ نہ ویکھ ظالماں اکھاں کڈ داں گے تیرے دلی شہر چ پاکستان دے جھنڈے گڑ داں گے او انشاءاللہ جڑا پاکستان دا وفادار بیٹھا ہے او وفادار بیٹھا کو انشاءاللہ میری اکھ نہ ویکھ ظالماں اکھاں کڈ داں گے او میری اکھ نہ ویکھ ظالماں اکھاں کڈ داں گے تیرے دلی شہر چ پاکستان دے جھنڈے اسی کہنا پاکستان دے جھنڈے کڈ داں گے حال گونجے مسجد دا تیرے دلی شہر چ پاکستان دے ایک کلمے دی بنیاد تے ریاست بنی ہے تے واسطے لڑنا بھی ثواب ہے اور ریاست کا دفاع کرنا میرے پیغمبر دی سنت ہے نبی علیہ السلام نے کھندق کھودی کہ نہیں مدینے دے نال اپنی ریاست کے دفاع کرنے واسطے او میری اکھ نہ ویکھ ظالماں اکھاں کڈ داں گے تیرے دلی شہر چ پاکستان دے جملہ مکمل کرو تیرے دلی شہر چ پاکستان دے جھنڈے کڈ داں گے او میری اکھ نہ ویکھ ظالماں اکھاں کڈ داں گے تیرے دلی شہر چ پاکستان دے جھنڈے کڈ داں گے او پاکستان میں شیر مجاہد او پاکستانی شیر مجاہد سینہ تان کے لڑتے نے او پاکستانی شیر مجاہد سینہ تان کے لڑتے نے بزدل نے تیرے فوجی مودی بار کٹاتے کرتے نے بزدل نے تیرے مودی فوجی بار کٹاتے کرتے نے اے نہ سمجھی ظالم تینوں او اے نہ سمجھی ظالم تینوں جھوٹا چھڑ داں گے تیرے دلی شہر چ پاکستان دے جھنڈے کڈ داں گے او تیرے دلی کل کا ایک پڑھیا بھی گیا تسی سوشل میڈیا تے دیکھ رہے پڑھیا گیا کہ نہیں او نریندر مودی آیا سی نا میرا خیال نریندر کی نام سی بلکہ او پوچھا تھوڑا پیچھے جڑا جہاز لے کے آیا او پوچھا کہ نام لینڈ سی
अभिनंदन हाँ मैं पूछा था कि मैं मोटरसाइकिल में अंदर हूँ तो फिर मैं पाकिस्तान में अंदर इधर कहा था और खड़ा गया तुझे क्या होएगा कि तेरे दिल्ली शहर के पाकिस्तान में झंडे काटने में कई चीज है गुरूर कई चीज है असले ते गुरूर है अमेरिका की सपोर्ट ते गुरूर है जिन्ना तेरे कोल है असला छाती ते चला देगा और कोई मुफ्ती ये फतवा ना लावे कि शादी ते असला चलाना जायज है तो पाकिस्तान के माशरे की कासी कर रहे हो इन्होंने जज्बात दी कि जिन्ना तेरे कोल है असला छाती ते चला देगा तेरे वर्गे खुदुआं नु असी सिद्धी राय पा देगा जिन्ना तेरे कोल है असला छाती ते चला देगा तेरे वर्गे खुदुआं नु असी सिद्धी राय पा देगा सूर में जेड़े लई फिरना है ओ सूर में जेड़े लई फिरना है मिट्टी च बन दांगे तेरे दिल्ली शहर च पाकिस्तान दे झंडे कर दांगे ते पाक फौज दे शेरां नु कई जग तू लड़दा वेखेगा कोई नहीं सुननी गल तेरी तू आपे ही घुटने टेकेगा पाकिस्तान दे शेरां नु एमएल दे शेरां नु जग तू लड़दा वेखेगा कोई नहीं सुननी गल तेरी तू आपे ही घुटने टेकेगा तेरियां सारियां अखड़ां सी पल विच कर दांगे तेरे दिल्ली शहर च पाकिस्तान दे झंडे कर दांगे ओ तेरे दिल्ली शहर च पाकिस्तान दे झंडे कर दांगे ते गावां दे नहीं कसम खुदा दी मावां दे दुध पीते ने ओ सुभान अल्लाह जिन्ना मां ने बोलो जिन्ना डबेड़ा पीता ना बोलो मां ने जिन्ना पीता तेरा सिंह दा जोर लगा के ला बना के कौन गावां दे नहीं कसम खुदा दी मावां दे दुध पीते ने बेशर्मा दे वांगो तूते लोग हमले कीते ने बेशर्मा दे वांगो तूते लोग हमले कीते ने सारी उम्र याद रखेगा इंज दे कोके चढ़ दांगे तेरे दिल्ली शहर के पाकिस्तान दे झंडे कर दांगे ते पाकिस्तान दा बच्चा मुसलमान दा बच्चा विच मैदान दे लड़दा है माल मोहब्बत दी मसाला वेख लो बदर दे मैदान विच ओ मुसलमान दा बच्चा विच मैदान दे लड़दा है नसार गुनाहगार सच्चियां खरियां गल्लां करदा है ओ मुड़ी का जरबा गुंदे रे सारे फौजी बन दांगे आखिरी मरतबा हाथ बुलंद आवाज बुलंद तेरे दिल्ली शहर के पाकिस्तान दे हाथ चुक के जिन्हें लोही की बात थले रखे तेरे दिल्ली शहर के पाकिस्तान दे झंडे कर दांगे मैं इस्तिकामत के हवाले के नाल चंद एक मौजूदात और आते हैं हजरत नाज़ कीता तुम्हारे सामने मेरी दुआ है अल्लाह ताला पाकिस्तान की हिफाजत फरमाए और पाकिस्तान के नौजवान सरहदां की हिफाजत कर अल्लाह ताला उन्हां दी हिफाजत फरमाए गजा के मजलूमां की हिफाजत फरमाए मस्जिद अक्सा नूं आज़ादी अता फरमाए कश्मीर मुसलमानों की हिफाजत फरमाए और अल्लाह ताला सारी दिली नेक तमन्ना पूरी फरमाए आखिर दावा अल्हम्दुलिल्लाह।